آپ کے دور میں کیا ہو سکتا ہے زیادہ سے زیادہ؟ کسی نے بغیر مسواک کے وضو کیا ہوگا، وہ بھی تابعین میں سے، ظاہر تابعین آ گئے جنہاں صحابہ دی زیارت کی تھی، پھر انہاں بھی نالوں بھی رل گئے تے صحابہ تے پھر ظاہر بات ہے دنیا تشریف لے جان لگ پائے۔ صحابہ تے وہی سن نا جنہاں صرف رسول اللہ دا جڑا او دیدار کیتا یا حضور دی محفل اختیار کی تھی، مجلس اختیار کی تے زیادہ تو زیادہ اتنا ہونا ہے یا جڑے تہجد کسی نے تے رہ گئی ہونی، یا زیادہ تو زیادہ کسی نے مسجد داخل ہونے لگے بغیر دھیان تو، صحابہ نہیں، صحابہ تے صحابہ تابعین، انہیں بایاں پاؤں اگے رکھ دیتا ہونا، نکلن لگے ہیں جناب دایاں بار کٹ دیتا ہونا، جو بھی صورت حال ہے اس تو زیادہ کچھ نہیں ہو سکتا حضرت عمر دے دور وچ، کچھ بھی نہیں ہو سکتا اس تو زیادہ۔ اتنی بات ہے جو دوسرے دن حضرت عمر فرمایا ما ھذا ما اسرا ما حدثتم، فرمایا کی ہویا زمین کیوں ہلی، اے کی ہویا ما اسرا، او تسی مدینہ پاک دی دھرتی کیڑا کام کیتا ہے، کی کیتا ہے جڑا ایتھے نہیں سی ہونا چاہیے دور عمر وچ کیوں ہویا، ما حدثتم اے نواں تسی کیڑا کام ایجاد کیتا ہے جڑا نہیں سی ہونا چاہیے، اے کی بنیا زمین کیوں ہلی، تسی اپنے ایمان نہ دسو۔ زلزلہ مشرف دے دور آیا، ادو سارے سائنسدان بیٹھ گئے جی، پلیٹ ہل گئی، کوئی پھٹی ہوئے پھلائی ہو سی، گھڑا ایویں نیا بجدا کہ ٹھوکر لائی ہو سی، بھائی وہ پلیٹ ایویں تے نہیں نہ ہلی، اسامی تے کسے ہلایا، تسی رب دی طرف نہیں جان دینا گل کہ بھائی وہ خالق کے مالک کے انہیں عذاب بھیجا، انسان دے پتر بن گئے۔ تساں باہروں جناب امدادی ٹیماں منگا کے تساں خیمے لائے، خیمے میں جناب وہ جنہاں دے زلزلے دے رشتہ دار مر گئے انہوں نے ٹی وی لا کے دے دیتا کہ تسی جناب اپنے گناہاں دی معافی بھی نہیں منگنی تے کچھ بھی نہیں کرنا ہے، ٹی وی ویکھو، فلماں ویکھو۔ تساں کدی قوم نو احساس دلایا کہ تواڈے گناہاں دی وجہ تو ہو رہا سارا؟ تسی بدلو نا نظام، جو کچھ بھی گند شند آیا ہوا تسی اپنا نظام حکومت بدلو، سود دا اعلان کرو کہ اج تو بعد پاکستان میں سود نہیں چلنا، ایتھے اسی 72 سال دین نال غداری کیتی، اج تو بعد سارے غدار ختم، ایتھے کوئی کسی دی غداری، تسی کہو ناموس رسالت نال اسی وڈی غداری کیتی، اساں چوڑی باہر بھیجی، اسی اللہ کولوں تے حضور کولوں معافی منگو، ساڈے کولوں نہیں، حضور کولوں معافی منگو کہ حضور اساں ایڈی وڈی غداری کیتی، تہاڈی دشمن نو اسی باہر بھیجا اور بڑے اعزاز نال بھیجا، اور پھر اسی دنیا تے دستے رہے کہ اسی اس عزت نال بھیجا جنہیں حضور دے خلاف گفتگو کی تھی۔ یہ ساریاں گلاں قوم دے سامنے کرو، ادھر تو تسی لے جانا نہیں۔ حضرت عمر کے گل کی فرمائی، فرمایا ما ھذا ما اسرا ما حدثتم، 3 لفظ فرمائے، فرمایا ہویا کیویں، عمر دے ہوندیاں زمین ہلی کیوں ہے، ما اسرا کیڑا جلدی تسی کام کر چھڈیا جڑا دور عمر وچ نہیں سی ہونا چاہیے، ما حدثتم اے نواں کیڑا کام تسی ایجاد کیتا ہے، کیڑی کوئی نویں گل کڈی ہے جڑی عمر دے دور وچ نہیں سی ہونی چاہیے۔ اگلے تو بندہ جھلا ہو جاندا جڑی اگلی گل حضرت عمر کی تھی، لئن عادت لا ساکنکم فیہا، فرمایا جی عمر دے ہوندیاں دوبارہ زلزلہ آیا نا تے عمر مدینہ چھڑ کے چلا جائے۔ تسی دسو تساں قوم نو کدی یہ خطاب ٹی وی تے آ کے کیتا ہے کہ میں معافی منگنا؟ بھائی تہاڈا کام ہے، ہاں ساری قوم بھی لمبی پی جائے تو کام تو تہاڈا ہے، یہ تے حکمرانہ دا کام ہوندا ہے۔ اے ہلاکو خان آیا، ہلاکو خان سارے اوتھے علاؤالدین خوارزم ہزاراں دی فوج لے کے جدوں مقابلے چ گیا، ہلاکو خان تے بغداد تے حملہ آور ہون لگا، سامنے جا کے تو انہیں کہا چلیے جی واپس، اسی نہیں لڑنا، اسی نہیں لڑنا۔ لوگاں کیا حضور اے کی کرن لگے ہو بادشاہو، اے تے بغداد دی اٹ نہ اٹ وجا دینی انہیں، اے ہلاکو آ رہا، وہ کوئی انسان نہیں ہے، تے تو فوج ہوندیاں کیوں نہ لڑدا؟ علاؤالدین خوارزم کہنے لگا جو میں ویکھیا تسی نہیں ویکھیا۔ انہیں کہا تو کی ویکھیا؟ انہیں کہا میں ہلاکو خان دے لشکر دے سراں دے اتے، او دی فوج دے سر دے اتے اولیاء دیاں روحاں تے فرشتیاں نو اے لفظ کہندے ہویا سنیا کہ ایھا الکفرۃ اقتلوا الفجر، فرماؤ کافرو انہاں بدکاراں تے فاجراں مسلماناں نو کٹو۔ کہندا جدوں اللہ دی تائید ہی ساڈے نال نہیں جی تو پھر اسی دے نال کیویں لڑ سکدے؟ تے تانوں پتہ ہے پھر دریائے دجلہ نال کی ہویا؟ ایک دن تو خون دا نال رتا ہو گیا سی، تے پھر ایک دن مسلماناں دیاں لکھی ہوئیاں کتاباں دی سیاہی نال کالا ہو گیا سی، پھر گردناں دی مینار نے تیار کیتے۔ اس واسطے قوم نو ادھر لے آؤ کہ اے نہ ہوئے کہ جدوں تسی نکلو لڑن واسطے تے ادھر پھر اللہ دی تائید ہی تواڈے نال نہ ہو۔